رب کریم جناب محمد الرسول اللہ تا آغا عزت ورکڑا ہے، آغا کمال ورکڑا ہے، آغا برکتن ورکڑی دی. رب کریم دا سے کمالات دا سے عزتن بل رسول تن دی عطا کڑی. رب کریم چو سمر کلامن دے، آغا کا تورات دے، آغا کا انجیل دے، آغا کا زبور دے، آغا چو سمر صحیفے دی آسمانی رب کریم ٹول شان والی گرزولی دی. خزمون قرآن تا اللہ رب کریم دا سے کمال ورکڑائے دے. رب کریم فرمائے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. ٹول جہان دے پارا میں رحمت گرزولائے دے، ٹول جہان دے پارا میں فرمائی برکت گرزولائے دے اور شفا میں گرزولائے دے. راشا اور مسلمان ایماندارا حضرت عمر فاروق فرمائی قرآن خلولہم عبادت دے. فرمائی قرآن تا قتلہم عبادت دے. صرف قتل باندتا تا عبادت ثواب ملاوے گی. قرآن پا خلول باندتا تا عبادت ثواب ملاوے گی. اے مسلمانا دے دنیا کم کتاب چرا والے سمرہ کتاب نچنی اے نتر سیڈ بورے تا تا دکا سے نیا دے گی او سمرہ کتاب نچنی بغی کے دمرہ برکتون نشت دے. ہاں زار شمل قرآن نا رب کریم قرآن کے دمرہ برکتون ہی خود دی چھ سنگی دا قرآن پا تلاوت باند شروع شے نو تو گورا حافظانو تا قارعانو تا قرآن ویون کو تا تو گورا آغا پا خزیدہ باند شروع شی قرآن زان ترہ کاگی برکتون ورکوی. علماء فرمائی و اے خلق دا دمرا تاثیر والے دے. فرمائی دا زکا کلچ یو انسان اللہ کلام شروع کی رب کریم کلام اور تو فرمائی سنگے چھ مورخ پل بچائے گے تکی محبت نور کوی دا اللہ کلام اور تو فرمائی راز چزتا تبرکت ندر کما. دسیو عظیم کلام دے، دسیو برکتوں نہ ڈک کلام دے، دس محبتوں نہ ڈک کلام دے او جو سو کو مورترا نزدی شلی دی. اللہ رب کریم ہوئی تو یو چت